برے ظہور والی ارض و سما یا رب محمد والی محمد صلی علی محمد والی محمد وعجل فرج آل محمد. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولیک الحجۃ بن الحسن العسکری صلواتک علیہ وعلی آبائک فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیاً وحافظاً وقائداً وناصراً ودلیلاً وعینا حتی تسقینا ارضک طوعا وتمتعہ فیہا طویلا. بسم اللہ الرحمن الرحیم. یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور الحجت القائم. حاضر و جتنے آمین دی تکلیف سارے فرماؤ. بسم اللہ الرحمن الرحیم. اللہم ارزقنا فی الدنیا زیارت الحسین وفی الآخرت شفاعت الحسین. اللہم اکتبنا من زوار الحسین وجعلنا من الباقین فی عزاء الحسین. اللہم اشرنا تحت لواء الحسین. اللہم اشرنا فی زمرۃ الحسین. اللہم ادخلنا الجنۃ من باب الحسین علیہ السلام. یا رب محمد والی محمد صلی علی محمد والی محمد وعجل فرج آل محمد برحمتک یا ارحم الراحمین. جتنی ممکن ہے اتنی بلند صلوات بنیان فرش ازار فرش ازار تبان علی تمام ازادارو پردیدار. جتنی دعا ماں تھوڑے سارے دیاں تھوڑے ذمہ لگیاں. جتنی دعا ماں میری اور میرے ذمہ لگیاں تمام دعا مدی مستجابیت دی خاطر سارے رل کے صلوات تلاوت فرما دیں. منتقم آل محمد وارث خون حسین ضامن نسل مصطفیٰ ضمانت نسل محمد حقیقی آیت اللہ حقیقی حجت اللہ حقیقی لسان اللہ حقیقی مشیت اللہ حقیقی قدرت اللہ ورث من الہ ورث انما ورث شبیر ورث تطہیر پاک بی بیدہ بے مثل اور بے مثال بچڑا سلطان زمانہ سلطان کائنات دی جلد آمد دی خاطر جسردار دا جتنا دل تڑپ دے جتنا دل مچل دے اتنی بلند صلوات تلاوت. اجازت ہے دی میں ڈیوٹی شروع کروں شب اجازت ہے جا اردی مجلس مختص سے ایک جوڑی دے نال جوڑی دا نام چاہیے نا تو دو جوڑیاں ذہن چوندیاں. ایک جوڑی مسلم دی وہ میں کل آگ گیا ہی نبیر اور ریچہ پرسن جڑی جوڑی دا ذکر نہیں ہوندہ بہت تھوڑا ہوندہ ہے. عشرے دے وے چلی دی دھی دا آد دے اور شام میری سین دی نویکلی. اتھے رکھ کے تھوڑی دی آواز زیادہ کر دینی بھائی مائک دی آواز تھوڑی زیادہ کر دیں. عشرے چ آد دے شام نویکلی. سادات پرزیا شاہ جی باقی ماتمی ازادار نادر بھائی شبیر دے دو پتران دی شہادت سشرے چ وکری وکری پڑی جان دی. شہزادہ علی اصغر دی شہزادہ علی اکبر دی. عالیہ دی جوڑی دا ذکر اگر نہ ہوئے تو محرم مکمل نہیں ہوندہ. اکثر گلہ سنن نو لب دیان میں بانیان نو آپ آنا ہونا کہ تسی ایک دن اولاد عقیل دا رکھو ایک دن عالیہ دی جوڑی دا ضرور رکھو. بس اکثر لوگ پریشان ہو کے آن دن بزاکر آن دن گریہ نہیں ہوندہ. میں نئے وے میں
مذاکرہ دن گریا نہیں ہوندہ مضمون لوگاں سنیا یا کوئی نہیں مکے آلیہ دی نسل تو دس میں ازادارانو کہ وقت ازادارہ کھڑ گریا نہیں ہوندہ ان کی میں ہو سکتا ہے میں پڑھ کے ثابت کر دینا بھئی یہ جوڑی کیڈی مظلوم دو گلہ ابتدائی سنو انج نہیں گلے کپڑا پا کے کرنی ہے جنہاں میں جاندہ انہاں تے جاندہ جنہاں دا نہیں پتا تکلیف دی معافی سیدزادے ایک وری اچھے ہاتھ چاہو سیدزادے آؤں تو اڈے واسطے ایک سنے ہے کمی بن کے دیوں ماں گلج کپڑا پا کے آلیہ دا کمی سمجھو تو ان سنے دیوں ماں 11 محرم سڑے ہوئے خیمیاں دی ساتھ کھلو کے بدے ہوئے ہتھا نال کائنات جو آمن علی سادات نو جڑی شبیر دی نسلے چاہی علی دی دھی ایک پیغام دیتا ہے وہ پیغام لے لو جتھے اکسوں میں بین چکر سا بی بی فرمایا شبیر دی نسل جو آمن علی سید اور سید زادیاں کربلا اکبر دی جاگیرے جو میں جھولی چھنڈی بینی تھوڑے چہرے تے غم تاری ہوئے پنج ہوئے کربلا اکبر دی جاگیر جو میں جھولی چھنڈی وینی ہاں میں اجڑی نو ماس دنالا کوئی نہیں رہ گیا حسرت پڑا آلیہ دی بی بی عدیہ نسل حسین جے شام آ سکو تو بسم اللہ جے شام نہ آ سکو جدوں تھوڑے سیداں کل یا سید زادیاں کل ٹیم بن پوے شام دے وقت اپنے گھر کھلو کے شام المو کر کے ایک واری میں نماز دیا کروں میں ان سمجھ سا میرے اونو محمد دے زندہ کیڈی مظلوم جوڑی ہے کہ ناندی ماں کرب تسی ضرور رونا ہے کوئی عزادارہ جیسا نہ ہوئے جدی اک ہوئے وہ دے چانج نہ ہوئے میں فضائل دا ایک لفظ بھی نہیں پڑھیا ویسے بھی پانی تو بعد میں نے سمجھ نہیں لگ دی کیونکہ عزادار مسائب نال رجدے نہیں میں تقریر دا وقت چھوڑ دینا اگے بچے کوئی مجلس بھی پڑھاں تے فضائل پڑھ کے پڑھ دا ان پانی تو بعد سمجھ نہیں لگ دی بے کے پڑھاں تے کے چھوڑاں کیونکہ دھیاڑے پچھے 5 رہ گئے نے تے جنازہ 72 دیاڑے پچھے بدر 5 رہ گئے تے جنازہ 72 ضرور منگنی علی امیر علی واجد علی انور علی پرویز باقی بھی جتنے لوندے سکھدے ودے ہو آلیہ دی جوڑی دا صدقہ جھولی پتر انہیں مجلس آج دی دور دور تو آئے ہوئے مہمان رضادار توڑیاں نسلہ نو یاد رس بے کسے ماتمی سین دی جوڑی دی نوکری کیتی ہے یہ تو جھولی پھیلا لی 2 جوڑیاں ذہنے چوندیاں مقدمہ سمجھو تے مضمون شروع کراں ایک آلیہ دی ایک لاہور دی ملکہ دی دوہاں چو ڈھیر مظلوم کیڑی میں تو اندس دینا تے بات گریا تیری طلب تے جس دے من دریا تے کٹھنا پچھلے آؤں جنہ دے من دریا تے کٹھے او لاہور تائیں چولے چاہ کے روندی آئی کہ چہرہ غم والا نہ ہوئے جو تمہیں حیرانی جنہ من دریا تے کٹھے او لاہور تائیں چولے چاہ کے روندی آئی ہے لفظہ کھاں میں پڑھ دینا جن دے من دریا تے کٹھے او لاہور تائیں چولے چاہ کے روندی آئی ہے کہ علی دی دھی کربلا انج حوصلے جو ود گئی ہے 11 محرم سکے پتران دے جنازیاں تو انج لگی ہے جوے لگدی کو جا مرحبا چیخا مار کے رونا مرحبا اچھیاں بائیں کر کے رونا لے باتمی مرحبا حسین دی جوڑی دے بکانی انج لگی
جی میں لگدی کچھ نہیں. میں پچھلے دنوں پتہ ہی ہے سارے نو یو کے مجلس پاک دے وچ جان بوجھ کے اس جوڑی دا درد پڑھیا کیونکہ پڑھدا کوئی نہیں سارے لوگ مرکزی مضمون تے اکھ رکھ کے پڑھ دیں. میرا دل لائی کہ میں سینڈ دی جوڑی پڑھا جو میرا حصہ ہو جاوے. کسے تے اس مجلس سے پڑھی آئی 24 سال تو مجلس ہوندی پئی. میں جملہ کیا بھئی ایڈی حوصلے چ ود گئی تے صبر چنج ود گئی. تیرے ہاتھ لگے تے بابا تاں ہائے نکلے. میں کربلا جون نو روئیے اون نو نہیں روئی. بڑے بندے پھس پھس کے روندے پئے ہو. اج لہجے آزاد کر کے رونا ہے تو ساتھ. کربلا جون نو روئیے اون نو نہیں روئی. ماتمی ہے بہت بڑا ہلکے دی وجہ تو اس دا میں بہوں احترام کرداں. سفیر عباس نوتکی دا بیٹھا ہی میرے کھبے پاسے. اسا کیا غلام باس مجمع نو سمجھ نہیں آئی. ایک گل تے سمجھا. میں کیا دسو. اسا کیا جون چاندہ ہائی میں نہ روے تے اون وات روئیے اون چاندہ آئی میں روے تے نہیں رونے. کتنے بندیاں نے اس گل دی سمجھ آئی ہے جڑی میں کی تھی. جون چاندہ آئی میں نہ روے. تھوڑے ذمہ عالیہ دی ایک ڈیوٹی ہے. مقدمے دیاں گلنا سمجھو وقت میں مضمون پڑھنا. تو سارے ماتمیاں دے ذمہ پاک عالیہ دی ایک ڈیوٹی. 11 محرم لاشاں تے کھلوگ روندی کھلی آئی شبیر نو یا کنڈ تے سجاد ہاتھ رکھے. اماں اماں ایتھو چلیے کہ دے وے مہاری. اماں ایتھے رون والے ڈھیر نے. ایتھے رون والے ڈھیر نے. اماں او ویکھنا اکبر دی جاگیر دے باہر 2 بے وارث لاشاں پئیاں. اماں ہنان چل کے اسی ماں پتر رونے ہاں. ہنان چل کے رونے ہاں. اتھے رون والیاں تے ڈھیر نے. من بھراواں دیاں کلیاں لاشاں دی غربت کھا گئی. جواب والیاں دا پڑھا ماتمیوں جواب. بی بی ادیے مقتول ماما دی مقتل دا میری غربت دی پہچانے. میرے پتران دی مظلومی تے نہ تھی عابد بے چینے. جڑا بندہ آدھے نا میں ادب سندہ بی بی پتر دا ہاتھ ناپ کے آدھیے میں ہور دی لاش تو فارغ نہیں. مرحبا مرحبا. تھوڑی چند جڑے سامنے بیٹھو ضرور عمل چہرے کرو. پنجو گئی میں ہور دی لاش تو فارغ نہیں. لفظ سنے پیر جی. میں ہور دی لاش تو فارغ نہیں. میرے کیتے ویر حسین اپنی ڈیوٹی اگر سنبھالیں جڑی عالیہ ذمہ لائیے تے ایک وری تیری خلیباں نال اونچا وین آوے. اماں تے ہونا دیاں جنازیاں نو کون روسی. پتر دا ہاتھ ناپ کے آدیا مہاری اسی شام چلیے. ریت تے میں وعدہ پہ کر دیاں میرے ویر دے ماتمی پہ کر سن میرے 2 پتران دے وین. وے کالیا تیرے شبیر دے ماتمی تیرے پتران دے وین پہ کر دے. وے کالیا تیرے حسین دے ماتمی تیرے پترانوں اچھیاں بائی کر کے پیروں دے. میرے ویر دے ماتمی پہ کر سن میرے 2 پتران دے وینے. میں قربان ہو جاؤں. سیدزادہ پیادہ ہے 10 چاہ صدقہ سمجھ کے نہیں رونی. میں بابا جی اتھائی ہوندہ پیا. چلو اے روایت چھڑو آئی. کل بھی تو سوی چوئنے دا ڈکھا جو بلا کیا ہی سنگیاں لے کے میں نو ہٹ کے لفظ تھوڑی وجہ تو آکھنا پہ گیا. ایو درد ہوندہ ہے ایو کرب ہوندہ ہے. ہون پڑھ دا 28 رجب مدینے دا شہر اچانک بھوئیں ہلی. بھوئیں ہلی ہے تے عبداللہ پیران کھلوتے ہوئے اون نو پوچھیا بھئی یہ بھوئیں کیوں پہ ہل دی. اسا کیا ساڑی ماں بلتے ہوئیے اسوار. کوئی تے ہے جڑا سمجھے. ساڑی ماں بلتے ہوئیے اسوار تے سجاد بھیرا تے ماما عباس او گل لگ کے پیرون دے. اے بھوئیں تاں پہ ہل دیئے. فرمایا من سہارا دیو من ماں دے ماں بل کو لے جاؤ. سہارے نال عبداللہ
مامبل تک آئے میں پردے دار کسے دا پتر ہاں کسے دا ویر ہاں میری ماما بہنا تھوڑی ہائے اس جملے تے وکری آوے یاوے تھوڑے اپنے نے غیر کوئی نہیں ہے نہ تک ہائے آوے تے عالیہ دی جوڑی دے حصے دی بی بی مامبل دے وچوں سردار نو آؤندیاں ویکھیا پردہ ہٹا کے پیادی چاچے دا پتر نہ کریں میری حسین بغیر نہیں واہ بھائی واہ لکھ باری مار دی سونے پہ لگ دیو خلیبہ کر کرو دے شرح سامنے او کرا نہ کریں میری حسین بغیر نہیں نبدی رونا لے لوگوں نیڑے آ کے عبداللہ کیا میں انکار نہیں کرن آیا میں تے گل ڈوگی کرنی لکھرو فرمایا عالیہ حسین کون ہے تھوڑی گل تو سردار اسی کون ہاں او امام زمانہ تے اسی وقت ریت عالیہ سرداراں تے اوکھی بن جاوے ریت دین دی ہے صدقے حسین جیسا سردار کوئی نہیں عبداللہ جیسی ریت کوئی نہیں ایڈا لمحہ سفری بھرادا تے جاگ دشمنے مدینے تو قاتل فوجاں تاڑی کھلیاں حسین نو کوئی صدقے دائے تمام بی بیا کیا چاچے دا پتر سجے پاس سے ویکھو نا اے سرخ اٹھاں دیاں قطاراں جیسے بستی دے نیڑے ساڈا قافلہ رکسی میں اٹھ نہر کرا کے قریبی بستیاں دے ویر شبیر دا صدقہ گوشت ونساں ایک کھبے پاس سے ویکھو نا اے ساریاں مالو زردیاں بوریاں اٹھاں تے جتھے شبیر دا قافلہ رکسی میں حسین دے بدن دے مطابق ڈھیری لا کے شبیر دا صدقہ ونساں عبداللہ مامبل تے متھا مار کے آدھا نہیں عالیہ سردار حسین ہوئے جڑا جھک روندے ہوتے نہ لگا ہوئے سردار حسین ہوئے بابا تھوڑی سمجھ تو سلام میں پرانے لوگ ہو ہیں سردار حسین ہوئے ریت عبداللہ ہوئے بات اٹھتے پیسے صدقے نہیں کری دے کوئی قیمتی صدقہ دے بی بی عدی اس تو ڈھیر کوئی قیمتی صدقہ ہے دو ماں پتران دا ہاتھ نپ کے عالیہ دے ماں بلتے رکھ کے آلے آن کری حسین دا صدقہ محمد کری اکبر دا صدقہ شاللہ بھیرا بچ پوی مرحبا انتقام یا وارث خون حسین شاللہ لٹیاں گھران دا وارث جلدی آوے جڑے تُسی سامنے بیٹھے ہو نا میرے سامنے اے بالکل سامنے تو جھکنا نہیں تُسی انج رونا ہے جو میں تھوڑے نال بیٹھے ہوئے اچھیاں بائی کر کے پھر رون دے کسی دا انتظار نہیں کرنا بہت سونا رونا ہے عالیہ دی جوڑی بی بی فرمایا جے اے صدقہ نے حوصلہ پڑھواں جے اے صدقہ نے تو باتینان 10 تیرے پتر بڑے امیری اچھ پلے لیکن گھٹ میرا اکبر بھی نہیں متے کسے منزل تے میرا اکبر زمین تے ہوئے تے تیرے پتر جے گھوڑے دی زین تے ہوون پترانو آگ اکبر تو پہلے ریت تے آون اجے عبداللہ نائی بولیا نکے بھیرا عالیہ دی نالین تے ہاتھ رکھ کیا جو حکم اکبر دی ماں اے محرم دا محرم انجی محرم سننا چاہیے جو حکم اکبر دی ماں مکے آ گئے میں روایت پڑھوں نہیں میں تیرے جگرے ہاتھ گتوں انسر میرے حل وکھیا ہے تسی سارے عزادار تساں جو بہن رونا ہے تسی باتمی جو ہوتے ہو بھی ہلکے آلے اور میری زواری دی سنگت بھی ہو لفظ اللہ میں سمجھا لما رونا لے آؤں او وین کرنا لے عزادار آؤں کربلا تائی بن دن 6 مہینے آدھے اندر پترہ نل نہیں بولی سیدہ جو وگیانا تھی بسم اللہ 6 مہینے آتائیں پترہ نال پیر علی رضا شاہ جی بسم اللہ جی 6 مہینے آتائیں سائیں کروڑ بسم اللہ محتاج دعا
6 مہینے تائی جس سے سونا جا بندی ہے تے آ جاؤ تشریف رکھو تو میں گتاں پڑھا 6 مہینے تائی پترا نل نہیں بولی کہ سنیے 4 محرم نہ 4 محرم دریا دی کدی تو خیمے پٹنے ہیں جڑا کل دیں لگ گئے خیمے پٹنے ہیں تے زمین پہ ہلدی آئی تے بی بی فضہ نو پوچھے نکا شہزادہ ہارے لے ماں دے خیمے دے سامنے بیٹھا رہندا میں کسے ٹائم تے اماں کلام میرے نال کرسی کدی تے بول سی نکیا حسڑے آیا ڈھیر آئی تے آلیہ بھیرا ودی بچین دی آئی زمین ہلی بی بی فضہ نہ کیا بھوئیں کیوں ہلی فرمایا خیمے پٹن دا حکم آیا عباس تلوار تے ہاتھ رکھیا ہے بھوئیں تاں پئی ہلدی فرمایا میں زامن پئی آئی غازی دی ذرا غازی میں نے ساتھ دے بی بی پردہ ہٹایا نہ تے ریت نکا شہزادہ بیٹھائی تے بی بی کیا محمد کلہ نہ چاہیا 6 مہینے بعد محمد جی شہزادی فرمایا مام غازی نواک میرے خیمے آوے میرا حسین نہ رواوے پہلے غازی ال نہیں گیا زیا شاہ جی بھاج کے ایک خیمے چ گیا آدھے بیبیوں من مبارک دیو 6 مہینے آج پہلی باری آج اکبر دی ماں میرے نال بولی ہے آمین رج کے مبارک دیو 6 مہینے اچھے ہاتھ کر کے کھلیاں بھائی کر کے روڑا ہے تو سارے آلیہ دی جوڑی دو کسی نے منہ بھی کھان واسطے آئے ہو تو بس چھٹی اتواروں نہیں تو اچھیاں بھائی کر کے روڑا ہے 6 مہینے آج پہلی جتے بین تیری باں کھلی بین تنا نظر آئی میں چھڑ دے سا وطگا نہ پڑھ سا پہلی باری بولی پانی میری تحقیق مطابق جڑی تھوڑی دی مقتل میں پڑھی ہے پانی 5 نو بند ہویا مشکیں 7 نو مکے دریا تھوں خیمے پٹان دی وجہ ہی اے آئی جو بندش آب ہوئے 7 محرم تائیں ہر کوئی کسے نہ کسے لگ دین آکھن لگ پیا میں تساں کڈی اچھی آئے کریں دامی تائیں آن محمد فضہ نوی نہیں دسیا سی تسیا مرحبا جولیاں پورونیاں نہ رساب بدر بھرا جولیاں پورونیاں نے سماکمی دواد ہے جولیاں پور ہون دا دینے ضرور جولی پور کر لوے دا محرم دا دین چڑیا اکبر بانگ دیتی روندہ یا حسین خیمے بڑیا آلیہ آدھی کلہ ودا رون ہے آدھی کلہ رون ہے حسین آدھے من 3 جوانہ بہن روائے آدھی کہیں روائے من 10 میں پوچھ دیا بھائی وال نہ تیری شبیرہ کیا تیرے اکبر تیرے قاسم تیرے نویکل غازی بی بی آدھی کیوں فرمایا اکبر آدھی پہلے میں جانا ہے غازی آدھی پہلے میں جانا ہے قاسم ان ٹکران تے مجبور چکی تھی ہو سکیا جانی میں یتیم جو میرے لان نال نہ کسی دی کمر ٹوٹ دی ہے میرے لان دے نال نہ کسی دی اکھی دا نور مک گئے حسین بہن دے گل لگ کے آدھے اون اداسوں دے ونجن نال میرے 2 نقصان اور سونے پہ لگ دے ہو جی میں سیر تے بھائی رکھ کے روندے پہ ہو خادم فرش آزانو انجی رونا چاہی دے بی بی آدھی اچھا سارے راہ مشورے دیتے نہیں آدھے بھائی وال جو ہیں مشیرہ امامت جو ہیں فریقت الحسین جو ہیں تو ہی تے دینے آن مشورے آدھی میں مشورہ دے ماں جیتے میں کوئی مقدمہ تو 24 منٹ سمجھا لیا تو وقت میں اگلا ٹکڑا پڑھا بھیران لگلنا کر دیاں تو حسین آندہ ہوندہ ہے کن ٹوراں کن بچاواں کن ٹوراں کن پہلے بچاواں بی بی آدھی مشورہ میں دینی ہاں ایک کنات کو لے انداز جنگ نہ سمجھے تو کوئی نہیں سمجھ سکتا اما فضہ ذرا لڑ کنات دا چاہ فضہ لڑ کنات دا چاہے 2 میں شہزادے اینج کر کے کھلے آؤں میں سمجھی ہے میری گل تکیدی ہائی نکلی ہے تاکل ہنک ولا کے کھلوتے آؤں اور میرا منہ تے ماتم کرنا لا بھیرا لفظ کھاں تاکل
ہنک بلا کے کھلوتے ہیں تے نکا شہزادہ مامے دے پیرا تے ڈھے کیا دے ماما پہلے سن گل چوکی دیر صدقے گھر نہیں رکھی دے ماما سن چا گل زیا پیر تیری گل کا جواب ہے چوکی دیر صدقے گھر اچھے ہاتھ کر کے رونا ہے میرا ہیو مزاج ہے جو محرم ہے جو بندے کھلیاں بھائی کر کے روڑ چوکی دیر صدقے گھر نہیں رکھیں دے شبیر دے لوگ کی اکسن اکبر بچایاس اون چے کو ہایاس عباس بچایاس محمد چا کو ہایاس جھٹ بعد نا جھٹ بعد اس لفظ سے ہر جوان دی اچھی ہائے بھی نکلے تیرے واسطے چووے ایک باری ایتھے ہتھ آ جاوے جو بن دے جھٹ بعد بھوئیں ہلن لگ پئی نکے شہزادے وڈے تو پوچھیا اون بھرا یہ زمین کیوں پہ ہل دی آدھا دس آدھا میرے سامنے کھلو آدھے میں ماتمی ایک دوجہ دے سامنے نہیں کھلون دے سامنے کھلو گے دو میں شہزادے اون اندہ جو میں کراں وہ کریں آدھا کرساں اون دوہاں ہتھا نال این ماتم کیتا ہے محمد دوہاں ہتھا نال این ماتم کر کے آدھے ہون دس آدھے اکبر لے گیا بڑے جگرے دا مالک او بندہ جدے کل ہاتھا تو اس ماتم نے کیتا سردار ساٹا اکبر لے گیا عزادار سید میرے بعد پڑھ لیں بڑا احترام انہاں دا اکبر لے گیا جی میں پڑھ دینا اکبر لے گیا تھوڑی دیر دے بعد حسین ایک گڑڑی چاہ کے آیا گڑڑی دا نہیں پتہ لگا تے آئے کیوں نہیں آئی گڑڑی چاہ کے آیا اس ٹائم نکے شہزادے قدمہ تے ہاتھ لا کے آکھیا ماما اس سے لے گل سے ہیں جدوں سارے مریض آسان ماما گھلیں آچا حسین ہان اللہ کی عدہ چن بچڑا عرب دے لوگ تن دے سن بال چکو آئست غازی بچایا میں 2 سال پہلے تک بھائی نادر پرز آشادی سارے دور رزیق تو آئے ہوئے ماتمی مرشد صف نصیب انہیں بڑی دعا نکل دی ہے جڑا بندہ شبیر دا صدقہ کسے مقام تے ہوئے تے مٹی تے ہو حسین دا نوے کلازادار نظر آوے صف نسلانچ اور ازاداری تے بخت ان جی چل دا رویس تو علاوہ میں کی تو ان دے سکنا اس گریے رونا لے لوگو 2 سال پہلے طالب جوری صاحب دی ایک کتاب ہے میں پڑھ بیٹھا کہ بی بی انج نہیں آکھیا بھئی سدھا بے ٹور چاہتے ٹور دیتے 2 واسطے حسین نہیں موڑدا تھوڑے تے بھی اوکھی بنے نا شب جمعہ ہر روز نا حسین نوے واسطہ دیوے ہے شب جمعہ 2 رکعت نماز شبیر دی ہدیہ کر کے او 2 واسطے کٹھے دیو جیڑی رکی ہوئی ہوئے قبول ہو جاندی جنہ میرے ذمہ بے اولادہ علیہ دعائیں لیان ہر شب جمعہ عمل کرنا شروع کر دیو کر دے رہ جوے ہے 2 واسطے ایک مادہ ایک اکبر دا اے واسطے حسین میرا چن خالی لوڑ والے بندے نال نہیں موڑدا بی بی ڈٹھے نا بھئی اکبر دا جنازہ ہے تے اے قاسم دی گڈڑی ہے پھد کے حسین دا ہاتھ آدھے چلے آئیے اکبر دے جگر علی تھان تے ہاتھ رکھ کے نا حسین دا تے کھبا ہاتھ اپنے سیر تے رکھ کے پیا دیئے تینوں اماں دے حق دا واسطہ تے اکبر دی لاش دا واسطہ ٹور چا میری جوڑی نو سوڑ اللہ بھائی پڑھاندہ لگامی مائے کھول دے پڑھاندہ لگامی میرا دل نے مسیح پڑھن دے ٹور چا میری جوڑی نو شبیرہ دے تیاری کراؤ جڑے بندے ڈوگا مسیح سن دے تے سمجھ دے انہا واسطے لفظ کربلا ہر ماں اپنی قربانی خود تیار کی تھی اکبر دی ماں اکبر قاسم دی ماں قاسم عباس دے 3 پتر شہید کربلا نے انہوں عباس دے حرم اصغر دی ماں اصغر اونو محمد فضہ تیار کی تھی کون سمجھے ہے کون بھلا ہوئے چاچا میں نے امید آئی تو نہیں سمجھ سو اونو محمد ماتمیاں
فضا تیار کیتن وین کرنا لے جی میں پڑھ دینا بی بی آدھی آئی میں اکبر تو بعد پیار چنگا نہیں سمجھ دی فضا تو تیار چکار بھلا ہوئی جھولیاں بھر کے اٹھے ماتمی دی دعائی تیاری ہو گئی آکھ لو تن ماں دے خیمے بی بی اکبر دے جنازے تے میں تمہید مکا کے مسائب دے ڈوب گے سمندر پیالانا دے تیری طلب ہے سڑن دی تے اکبر دے جنازے تے بی بی روندی پی آئی کنڈ پچھتوں میں شہزادے کھلوتے ن ماں واسط حسین آکیا کیا آلیا پتر آئے کھلے نہیں بی بی ہنجو دائیں پوچھ کے نا میں پتران دے سامنے تو رونا نا جلالے چاہی ہنجو پوچھ کے پچھے ریٹا سو ماشاءاللہ ہو گئی تیاری کہ سنے اے میں موت دی کھلا پڑ دا ہو گئی تیاری جی شہزادی تے غور رکھو جی شہزادی ہو گئی تیاری آن تو بڑھیں تو پہلے میری گل سن جڑا لاندہ پہ ہے وہ کردہ پہ ہے میرے حسین نو سلام تو اے میرے بھرا نو سلام ایڈا سونا کرنا ہے بے انج سارے شہیدان چو کسے نہ کیتا ہوئے سر جھکا کیا دے شہزادی حکم دی تعمیل ہو سی ان تیرا غازی بھی نہ کر سی جی میں تیرے حسین نو سلام کیتا میں تیرا جگرہ کھلا وینا میں تو کس نہر تے مسائب پہ سوڑنا ہے انجھے ہاتھ نہ بنو بھائی حکم دیو جڑی قبول نہ ہوں دیو وے سامنے رکھو جوڑی دا صدقہ میں منگدہ تیرے کیتے فرمایا اس میدان اچ میرے بھرا دا جڑا ساریاں تو بڑا دشمن ہے نا اوے پسرے ساتھ او میں نے ٹبیاں تے بھجدہ ہو یا نظر آوے شہزادی جو حکم فرمایا ذرا اپنیاں تلواراں کڈو عباس تو ذرا ارا غازی نیڑے آ کھلوتا ہے ستر ادب دی مجمع تھوڑے ہی سمجھ دیں لیکن معرفت آلے بہت چنگا سمجھ دیں تلواراں کڈو کڈیاں او نو محمد تلواراں میرے غازی دے پیراں تے مس کرو واہ جھنگا لے ہوں واہ تیری سمجھ لو سلام ہے میں نے امید آئیے مجمع اس جملے تو غافل نہ راسی اپنیاں تلواراں جی شکانا میرے غازی دے پیراں تے مس کرو عباس اپنے علم دا سایہ ایک وری میرے پتران دے سائیوں دی تحریر میرے پتران دے سر تے گر غازی علم دا سایہ پتران دے سر تے کیتا ہونا فرمایا آن تین پتہ ہے بدریا نیڑے تے شبیر پیاس ہے فرمایا شہزادی تیری تربیت تے یقین رکھ جڑی تو ساڑی تربیت کی تھی او دے تے مان رکھ شہزادی اسی پانی دے ویچ بھی پہنچ گئے تجھی پانی نہیں پینا تیرا فرمان جو ہے جڑا بندہ دن وفا کیے آج اپا تین وفا دس سے آماتمی تو وفا سونا بی بی آدھی فرات دا نہیں پیادی تسی ویندے پہ ہو تسا پہلے کسنے تسی جنت پہلے پہنچنا ہے حسین 2 گھنٹے بعد جنت پہنچ سی اگو نانا کھلوتا اس نے کوثر چھا کے کیڑی ذاکری کے جڑے بندے سن دے بدے نانا کوثر چھا کے کھلوتا ہو سی حسین تو پہلے کوثر نو بھی منہ نہیں لانا میرے حسین تو پہلے کوثر بھی نہ پیوے آئے ہو میرے جنم انتقام یا وارث سے خون حسین سوڑا لبھرا میں وین کرن علام مائک دی آواز گھٹیوے نا میں سوکھا انہا تے وین علیا دی جوڑی نہ کر سکتا ہون شہزادے آدن شہزادی حکم چلے جائیے نکا اتھائیں کھلوتا ہے تو بڑا ہاتھ ناپ کے ٹھوردہ سا دیا چلیے تے نکا پہ پوچھ دے اکبر دی اماں چلے جائیے میں 5ویں مجلس کھلا پڑھ دا تے اس مجلس دے 34 منٹے چاہ سمجھو کوئی نہیں پڑھیا جے تسی ایڈے سونے ازاداراں اشارہ نہ سمجھیا چلے جائیے نیڑے نہیں ہوئی کانڈ کر کے آدھی ہے
بیٹھے ہوئے ہوتے ہلکے دے ماتمی ہو چہرے نہ گنے کرو خیرات منگی کرو میں سارے دے حصے دا پڑھدا کلا ہاتھ دا اشارہ کر کے آدھی اللہ دے حوالے اللہ کرے میں لفظ سمجھا لمان بڑا ٹور پہ ہے تے نکا نہیں ٹوردا بڑا نکے دا ہاتھ نپ کے چھک دا یاد ہے آ جا اکبر دے بعد اس منہ کوئی نہیں چومنا آ جا اکبر دے بعد انہوں پیار چنگے نوں لگ دے علی رضا سائیں میں بتی دھارا کدی نہیں پڑھیا میں لگتا ہے معصوم دی توہین ہے گل بھی کرنی کہ بتی دھارا علی کہ نلائک لفظ ہے میں کدی نہیں پڑھیا آ جا اکبر دے بعد ان پیار چنگا نہیں لگنا اللہ کرے میں لفظ سمجھا لمان جنہوں ہاتھ ناپ کے بڑے چھکے ہیں نا تے 7 قدمات تے گئے میں بارگاہ حل دے اور محسوس ہوئے اس لفظ تے تو پتہ نہیں کہ میں ہائے کرے بی بی نو کوئی خیال جو آیا ہے پچھے ہٹ کے آتی ہے اونو محمد شلادیاں سمجھے ہے متے گل نہ لاؤ ہوئے بچیاں ہاتھ اینڈ اڈے بی بی آتی ہے بائی تھلے کرو تے میرا فرمان سنو جاگیر تھوڑی نہیں جاگیر میرے اکبر دیئے میرے اکبر دی جاگیر تھوڑا کوئی حصہ نہیں میرے اکبر دی جاگیر حق تے اے جڑا ادا پیا کردہ ہے اٹھ کے ماتم کرنا لیا لیکن لازہ بے جا جو میں اگا پڑھ سکتا جاگیر پڑھا ہاں بھائی دسو دنیا نے اشرا جاگیر تھوڑی نہیں جاگیر میرے اکبر دی ہے میرے اکبر دی جاگیر تسا نہیں لانا بڑا بھی رو پیا تے نکا بھی رو پیا حد کر دیتی مذاہب دی تے میرے بعد بھی بہو رو نہیں تے بہو احترام سید زادے دا دی ذاکری دا دی گریے دا میں چاہنا تو بادل بھی رل کے رو میں لیکن سید اگر اجازت چاہ دیو تو میں ایک لفظ تھوڑے کو لے کے تسی بھی ازادار ہو او پچھلے آتائی ہدیہ کر لما ایتھے حسین بھجے ہے جس بندے کربلا دی زواری کیتی ہوئی ہے ان سمجھ اسی میں کے پیانا حسین نیڑے آکے آتے آلیا آن نو ران دے محمد نو ایک باری گل لا اینو ایک باری مل لے بی بی دیئے ہونے دعا دے کے تیرے آکھن تے ٹوریا نہیں ہون کی میں گل لوا حسین آدھے نکے نو مل لے قاسم اس قابل ہائی میں چاہ کے لے آیا او علیہ کربلا تیرے محمد نہیں لبڑا او علیہ کربلا تیرے محمد دسو کربلا دے سواراں او بار تائیں بیٹھے آیا پوری کربلا عالیہ دے نکے پتر دی قبر پڑھا یا بس چکرہ پوری کربلا عالیہ دے نکے پتر دی قبر سنی وجہ میں قبرام کی ہوڑی آج ہوڑی ٹھیک ہے جوے جوے باویوری پڑھن جڑا جڑا مضمون نہ پڑھنا ہوئے انہاں دیواری بھی کر دے رہ جوے ہے جو ایک دن بدل بدل کے میں پڑھساں کر دے رہے ہے بات دے جو تھوڑے بچ گئے راج راج کے روڑ لبیے دو میں شلادے چڑے گھوڑے آتے میدان چاہے پسر سادہ دے کون ہو بڑا بول کے آدھے اسی حیدر قرار دے دو ترے بندے سفین سن دن تے نیروان سن دن میں آج پڑھوں آلیہ دی تسی جوڑی دا حملہ لان کئی پتہ نہیں تو میں سنے یا نہ سنے حملہ تے میں تن تسی جوڑی دا سناما جڑا ماں حکم دے کے دھلے آنے رونا لیاں بڑا دے حیدر قرار دے دو ترے نکا دے جعفر تیار دے پوترے بڑا دے عبداللہ دے پوتر نکا دے حسین دے سپائی بڑا دے غازی دے شاگرد نکا دے اکبر دی ریت مرحبا کدو روڑائی جدو محرم ہو گیا جدو دانی لگ گئی وہ دو روڑائی ہیں
کیوں آئے ہو بھائی ڈھیر جوان بیٹھے ہو میں اس جوان دا گلہ کرساں اکبر دے بابے اگے جیڑا پہلے بین تے ہائے بھی چھڑی نہ محرم کر سکے او دے بان دا فائدہ بڑا دے او تساں اوویاں تے اگ لائی سید چپ کر گئے نکاح دے تسی علی نو رسیاں پائیاں سید چپ کر گئے بڑا دے تساں علی نو ضرب ماری سید چپ کر گئے نکاح دے تساں میت دے تیر مارے سید چپ کر گئے بڑا دے ستیاں ہویاں ہان اصحاب دیاں دیاں تے روندیاں ٹریاں علی دیاں مائک دی آواز دبیوے نہ بھائی نہ دبیوے ہیں فرمایا سید چپ کر گئے نانی نندے حال تے آج چھڑ دیوے ہے راج راج کے دے ماتم کر نہیں تے سید چپ کر گئے بڑا آگئے تو سنبت دے ایران توڑائے سید چپ کر گئے نکاح آگئے تھوڑے اوٹ گھوڑے پانی پیندے رہے معصومہ تسی رہی سید چپ کر گئے بڑا آگئے ساڑھے اکبر تسیاں مٹی نل تیمم کر کے بانگ دیتی سید چپ کر گئے نکاح آگئے ویر پچھے گھوڑا کر اگلی گل میں کرنا 5 سالاں دے آلیہ دے پتر تلوار کٹیے تے بڑے بھرا کو گھوڑا بھجا کے اگے آیا ہے تلوار نہ لادا ہے ہون پچھڑ آیا 9 لاکھ دے وچوں او کمینہ کیڑا ہے جے ماریے برچھی علی اکبر نو منہ دے ماتم سر دے ماتم بڑھتا ہے عالیہ دی جوڑی دا کون آتا ہے بھائی عالیہ دی جوڑی نو شیعہ نہیں روندے باؤ سر تے بھائی رکھ کے رونا لے رکھو رکھو تسی بھی سر تے بھائی رکھو پتہ ہے جنہوں نقصان ہویا ہے اور رکھے سر تے بھائی میں ماریے برچھی علی اکبر نو کتا گئے زخمہ کو چورے ایک گل کرا اتھے روک کے کران تے بعد حملہ پڑا چلو حملہ پڑا دے ہو تو دے بعد وہ گل چکر سان جڑی ہے میرے حصے دی ایڈا جوڑ کے دوما بھیراما حملہ کی دے 4000 سپاہیاں دیاں صفحہ کٹ دے ہوئے پسرے ساتھ دے خیمے کو لپڑے اے دے خیمے دیاں تنابہ من کے کٹیاں نے حرام زادہ ٹبیاں تے بھجدہ بدائے آدھے کوئی چھڑاوے کوئی بچاوے غازی دے شاگرد میرے سر تے آگئے فوجاں بھجیاں تے تھوڑا اڑیاں اس ویلے غازی بھجدہ ہویا اکبر دے جنازے تے آیا ہے جتے آلیہ مورا کے روندی پہ آئی آلیہ دا ہاتھ ناپ کے آدھے میرے نالا میرے نالا میرے نالا بی بی آدھی خیر تے ہے غازی آدھے کنیزاں ذرا لڑ کنا دے چاہو کنیزاں لڑ کنا دے چاہے نالی آدھی تھوڑا کیوں پہیاں اٹھ دیاں اے فوجاں کیوں پہیاں بھر دیاں غازی آدھے میرے آن دا حملہ آج ویکھتا صحیح اے ازل دی پردہ دارے او میرے پتران دی جنگ ویکھن کیتے آگئے حیدر کرارے ضیاء شادی میری حسرت جتھے جتھے ماتمیے ایک وریو دا ہاتھ سر تے آوے چوپ دا بادشاہ غازی رو رو کے آدھے ودا نانے گچلیں دا ہے ویچ بن دے او تلوار گریہ بد گیا ہے تے مائک گھٹ گیا ہے مائک کھول مائک دا کھول مائک کھول دا کوئی نہیں ہے تائیں کھلے آج تو کھل گیا آواز مائک دی زیادہ ہو گئی تو میں پڑھسا پڑھا بھائی دیو اجازت ایک شہزادے دا میں لانا پڑھ دا اے نہ سن لیا تے دوجے دا لانا پڑھ سا جے نہ سنیا تے وقتی نان تابوتاں دی زیارت چکر آوے ایسے وینڈ دے رون والے لوگاں لڑ دے اکبر دی جاگیر دے باہر آ گئے باہر آ کے بڑے شہزادے متھے تے ہاتھ رکھے مالا سلام ایتے ہاتھ رکھے دے غریباں دا سلام ہوئی دے مسافر بے نوا ماما ستر پڑھداں جے ہائے کرو آدھے دعا ہائیے بھنے دے آدھی بسی پئی کربلا ماما ٹکرا مار کے رونا لے منہ تے ماتم کر کے رونا لے پڑھا مسائف میں نے ایک بہن ضرور کرن دیوے ہے کراچا پھیراؤں دن دیو اجازت حق پڑھا چا
مینوں ہتھاں دے اشارے کرو حق پڑھا چا رون والے لوگاں ایتھے ہاتھاں ایک کمینے تیر ماریا ہاتھ نو چیر کے تیر اکھ وچ لگا کبھی اکھ ماں دے خیمے اللہ کے ادے اکبر دی ماں ہن راضی ہے او تیرے بھی قربان ہو جا پڑھا بھائی لانا دیو میں نو اجازت دیو میں نو اجازت دے سوچ تائیں پڑھنا ہے پڑھا لانا آلیہ دے نکے پتر دا روایت میں منظوم پڑھ دا لڑدا آنگا ایک کمینے لوہے دے سوا من دے گورد نو چکر دیتا ہے باندھ روک کے سنی تری جی سطر دے بعد وقت تیری مرضی ہے تو کمیں ماتم کر دیں جڑا اصغر نو ہائی تیر لگا ہائی تیر اصغر تو بھارا ہائی گرز محمد تو وزنی جیڑا ظالم سار بیچا ماتمی آئے بیٹھے ہو ہائی گرز محمد دے ہاتھ کا اشارہ کر کی اجازت میں پڑھا ہائی گرز محمد تو وزنی جڑا ظالم سار وچ مارا بار لگا جاوے او بندہ جڑا آدھے میں آلیہ دی جوڑی دا ماتم نہیں کر سکدا میں نہیں پتا تھوڑا مجمع نہیں کنارے چ رہ کے روندے یا بے کنارہ ہو کے منگ لوے ہے جھولیاں اڑ لوے ہے اور رون والے لوگوں قاسم پامال زمین تے ہویا سڑی پہلے سڑی قاسم پامال زمین تے ہویا کیتا تاریخ نتارا آلیہ دے نکے پتر نل کیا ہویا اے زین تے ہو تقسیم گیا اے دا کھڑیا لاشا ہوئے ماتم کرو ہوئے زین تے ہو تقسیم گیا ہوئے دا کھڑیا لاشا حسین دے میرا بھنیا لے گیا کوئی نہیں شیعہ جدا ماتم نہ آوے بھین اگے آگے دیئے اگے اکبر چاکے آئیو تھا پھر اٹھائے جڑا ڈھانگا پہ لے جاؤ چاکے کسے لیونن تابوت کہیں چاکے لیونن میں اشارہ کرو کہیں لیونن تابوت پوچھتا پھر تھوڑے گل تابوت آنن سینگے ہو تابوت آنن دل سوچ کہیں چاکے لیونن جس چاکے لیونن میرے ہاتھ دے اشارے دا انتظار کرے پڑا چا وین اگلا پڑا چا اگلا وین اشارے دا انتظار کرے آئے تے اولے وقت لے ہوئے ہاں بھائی جنہ ہلکے مانگا رے کرنے آلیہ دی جوڑی دا ماتم چلاؤ تیری ہاتھ خنجران تیریاں نسلانو نوکری یاد رہ جاوے رون لے لوگاں ہون آن لڑدا وداہا اک من ویک اکبر دی جاگیر دے باہر آن پہنچے آئے اٹھا نیزیاں تے اینا آلیہ دے وڈے پتر نو جیویا چایا ہے ایتھے چایا ہے تے یاد ہے اکبر دی ماں ہون راضی ہے ہم ایتھے راضی ہو جاویں میں کسدا پیا انہاں مانے رنی انہاں دا ماں ماتم کوئی نے کیتا جے نانگیاں ہو تسی بھی نہ کرو تے کہیں کرنا ہے تسا کرنا ہے اوزاداراں ہوئے سبار اگاد بیٹھے ہویا رون والے لوگاں اس وقت غازی بھجدا ہویا خیمے آیا ہے آلیہ دے اگے عباس آکے پاک چلائیے تے رو رو کے آدھے ایک لازے وچ جنگ ہے موک گئی کہیں اجڑی دی کمر ہے جھوک گئی عابد باکر جیندے راسن بین تیری نسل ہے موک گئی جوڑی نہ واپس آئی وے پردے پڑھا میں نے دسو پڑھا سوڑا لے آکی دے گئے آواز بدھا میں اگلا وین کرن آلا او بانیان اشرا ماتم دی ہر عزادار نو دعوت پیا دینا ماتم دی ہر ماتمی نو دعوت پیا دینا او غازی آکے بھین دے گل لگائے تے رو رو گیا دے مک گئے تیرے مانے او بی بی ہویا بون کسان ہے بی بی مک گئے تیرے مان ہے بی ہویا بون کسان ہے بی اللہ نو چھا
ماتم پہلے کر لو کھلا نو چھڑ دیو پہلے ماتم رج کے کر لو 11 محرم کرنا ہی ماتم 11 محرم سکیاں پترا دیاں جنازیاں تو انج لگی ہے جویں لگدی کچھ نہیں بغیر سر دے آن دا جنازہ اٹھیا ہے ماں پیچھے ٹریا ہے تے رو رو گیا دے بن ویسے جدا فاتحہ شام ہو ویسی جدا قید تمام وطن تے ویسے ماں اکبر دی بھین نو دے میں ڈھیر سلام بھین نو جنہ چیلم دی منظوری لینی ہے شبیر تو لینی نے چیلم دی منظوری کرانچہ آخری بین اے دے بعد نہ روکے آئے قیدہ نبھا کے آئیے حسین نو آدھئے اے کون ستا ہو یای اکبر اے کونی اصغر ہون ٹکر مار کے آدھئے اپنے پتر تکول سوائے آن محمد کے دفنائے قبر نظر نہ آئی وے